بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إن الذين لا يرجون لقاءنا وردوا بالحياة الدنيا واطمأنه بها والذين هم عن آياتنا غافلون والذين هم عن آياتنا غافلون أولئك مأواهم النار بما كانوا يكسبون. إن الذين آمنوا وعملوا الصالحات يهديهم ربهم بإيمانهم تجري من تحتهم الأنهار في جنات النعيم. دعواهم فيها سبحانك اللهم وتحيتهم فيها سلام وآخر دعواهم أن الحمد لله رب العالمين. صدق الله مولانا العظيم وصدق رسوله النبي الكريم، ونحن على ذلك من الشاهدين والشاكرين، والحمد لله رب العالمين. الصلاة والسلام عليك يا رسول الله، الصلاة والسلام عليك يا حبيب الله، الصلاة والسلام عليك يا أميم الجود والعطاء، الصلاة والسلام عليك يا حبيب رب العلا. عزیزو، دوستاں، بزرگاں اور دور و نزدیک تو حاضر آئے تمام زائرین، السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ. اللہ تعالیٰ دا بے حد و بے عد احسان ہے. حد یعنی او دی کوئی حد نہیں، اور عد عربی دا لفظ ہے، دا معنی جنہوں گنیا نہیں جا سکتا، شمار نہیں کیتا جا سکتا. تو ساڑھے رب دے ساڑھے اتے بے حد اور بے عد احسانات ہیں. اور خاص کرم اس دا کہ میرے
حضور حضرت خواجہ غلام قادر ہاشمی رحمت اللہ تعالی علیہ ونور اللہ مرکدہ، انہوں نے اپنی مبارک زندگی دے وچ جمعے دے وچ قرآن مجید نو مکمل فرمایا، قرآن مجید نو، اور یہ تکمیل کدوں ہوئی 1976 دے وچ، 1976 دے وچ، اور 1983 چے انہوں دا وصال ہو گیا، 1983 چے انہوں دا وصال با کمال ہو گیا، اور پھر میرے شیخ و مرشد حضور حضرت بابا پیر محمد صدیق ہاشمی نور اللہ مرکدہ ورحمت اللہ تعالی علیہ، انہوں نے اپنی مبارک زندگی دے وچ قرآن مجید دی تفسیر اور ترجمہ اور اس دے حواشی انہوں دی تکمیل کی تھی، اور 2011 چھے دنیا تو تشریف لے گئے۔ اس تو بعد اللہ رب العالمین دے فضل و کرم دے نال، اس دے احسان دے نال، میں نا چیز نے اپنے بزرگاں دی مطابعت چھے انہوں دی پیروی کردے ہویا قرآن مجید دا باضابطہ مطالعہ پیش کیتا ہے۔ 2011 تو وصال ہویا، اور اج جڑی آیات مبارکہ پڑھیاں نے اے سورہ یونس دیاں آیات مبارکہ، 11واں سپارہ چل رہے ہیں، 10 سپارے بحمد اللہ تعالی مکمل ہو چکے نے، اور تساں سارے دوست احباب نے پتہ نہیں کی دی دعا قبول ہوندی ہے، تے تساں میری صحت واسطے، درازی عمر واسطے دعا کرنی ہے کہ اللہ رب العالمین اپنے فضل دے نال یہ جڑی سعادت انہیں عطا کیتی ہے اس نو پایا تکمیل تک پہنچان دی توفیق عطا فرمائے۔ شاہ صاحب نے نعت شریف پیش کی تھی تو حضرت یوسف علیہ السلام کلام علمنے، حضرت یوسف علیہ السلام بڑے حسین و جمیل سن، توجہ ہے، یہ مل بیٹھنا بھی غنیمت ہے، مل بیٹھنا بھی غنیمت ہے۔ زندگی اتنی مصروف ہو گئی ہے کہ ساڑھے کو مل بیٹھنے واسطے وقت بھی کوئی نہیں، تو اے جڑی محفل ہے اے باعث برکت بھی ہے، جمعہ دا دینے بڑا بابرکت دینے۔ ساڑھے باپ حضرت آدم علیہ السلام، حضرت آدم علیہ السلام جمعہ وال دن انہاں دی تخلیق ہوئی، سید الایام انہوں فرمایا جاندہ ہے، سید الایام دنہ دا سردار ہے، 6 دن نے انہاں دا سردار کیڑا ہے، اے جمعہ المبارک، اور یہ عطا کیتا گیا امت محمدیہ نو، میں تو تسی سارے کون ہیں امت محمدیہ، اور اسی خوش قسمت لوگ ہیں، اسی کون ہیں، رب العالمین نے ایک دن یہودیاں نو عطا کیتا، یہودیاں نو، لیکن یہودیاں نے جمعہ دی قدر نہ پہچانی، انہاں یوم السبت ہفتے دا دن اپنا لیا، جمعہ نو چھڑ دیتا انہوں نے، یہ انہوں دی بد قسمتی۔ پھر رب العالمین نے انہاں تو بعد عیسیٰ علیہ السلام دی قوم آئی، انہوں نے بھی رب العالمین نے جمعہ دا دن عطا کیتا، لیکن انہوں دی بھی بد قسمتی کہ انہوں نے جمعہ نو اپنایا۔ بولو ایک گلہ یاد رکھنی ہے، کوئی تقریر نہیں ہے، ایک تعلیم ہے، سبق یاد کرنا ہے، اور میں چاہنا کہ تو انہوں ایک گلہ یاد رہنا تاکہ میرے واسطے باعث برکت اور باعث نجات ہوں، تو توڑے واسطے بھی ہوں تو ساڑھا سارے دا بیڑا پار ہو جائے۔ تو اے بڑا بابرکت دینے رب نے سانو عطا کیتا امت محمدیہ نو، تے اسی انہوں قبول فرما لیا، اسی انہوں قبول فرما لیا، ساڑھے آقا نے قبول کیتا، تے بڑا بابرکت دینے، بڑا ساڑھے باپ، سمجھ آ رہی ہے کہ اردو بولنا،
اے بابرکت دینے کہ ساڑھے باپ حضرت آدم علیہ السلام انہاں دی تخلیق کیتی گئی ایسے دن جمعہ دے دن جمعہ دے گل دور چلی جائے گی وقت بھی محدود ہے حضرت آدم علیہ السلام نو رب العالمین نے فرمایا انہاں دے بارے چے خلقت بیدیہ میں او شیطان اسرائیل تو انہوں سجدہ کیوں نہیں کیتا جبکہ میں انہوں اپنے دست قدرت نال تخلیق فرمایا رب ہتھاں تو پا کے رب ہتھاں تو چلن پھرن اٹھن بیٹھن ساؤن جاگن تو پا کے اس واسطے اسے انہوں نے سبحان اللہ اللہ پا کے اللہ کیے لیکن آدم علیہ السلام دی تخلیق دا ذکر کیتا رب العالمین نے تے شیطان نے سجدہ نہیں کیتا تے رب العالمین نے انہوں احساس دلایا کہ شیطان تو سجدہ کیوں نہیں کیتا قد خلقت بیدیہ جی فرمایا میں انہوں پیدا فرمایا تخلیق فرمایا اپنے دست قدرت دنال ہاتھ نہیں ہو دے لیکن انہیں ہتھاں دا ذکر کیتا سانو سمجھان واسطے تو بڑا بابرکت دینے حضرت آدم علیہ السلام ساڑھے باپ تمام انسانہ دے باپ نو تخلیق کیتا گیا جمعہ دے دن پھر جنت چلیں دے سن تے جنت جو رب نے تھلے اتارنا سی کہ رب دی مشیت سی جی سری لنکا ساڑھے نال پاکستان دے نال ہندوستان دے اگے بنگلہ دیش اگے سری لنکا جو پہاڑ ہے ایڈمز برج انہوں اکھیا جاندہ ہے آدم دا پل اوتھے جنت جو حضرت آدم علیہ السلام نو اتاریا گیا ایسے جمعے دے دن ایسے جمعے دے ساڑھے باپ نو اتاریا گیا زمین دے اتے کتھے اتاریا گیا سری لنکا جڑا دا موجودہ نہ ہے اور ساڑھی بیبے نو ساڑھی امی نو ساڑھی دادی نو اتاریا گیا جدہ سعودی عرب دی بندرگاہ ہے جدہ جو اتاریا گیا جدہ چے یہ پتہ ہونا چاہیے سانو جدہ ان کیوں آندے نے جدہ دا من اندر دادی تے او ساڑھی دادی ساڑھی بیبے اور انہوں اوتھے اتاریا گیا تے 300 سال تک یہ روندے رہے کنے 100 سال تک توجہ رکھنی ہے ساڑھنوں نماز دے واسطے اذان ہوئے بلایا جائے اسی آنے ٹور جانے ہیں ایڈی کدی کاڑے حلے ہونے تے اذان ہوئی ہے تو اے رب العالمین دا حکم سی کہ لا تقربا ہذہ شجرۃ حفاظ کرام بیٹھے نے رب نے انہوں تخلیق کیتا تے جنت چ رکھیا کتھے رکھیا جنت چ رکھیا تے فرمایا جتھوں مرضی اور مزاج دے مطابق اور دل دی چاہت دے مطابق کھاؤ کوئی روک ٹوک نہیں کوئی روک ٹوک جیڑی شاہ مرضی کھاؤ اور دنیا چ چیز مک جاندی ہے جنت چ کوئی چیز مک دی نہیں اور ہر موقع تے جدو اسی کھانا نا انشاءاللہ تعالی ایتھے کل نمکین چاول سن پھر نال میٹھے بھی سن آج بھی میٹھے ہون پھر نمکین ہوئے تے پھر دل بھر جاندہ ہے لیکن جنت دے وچ ہر موقع تے کھانا ایکو جیسا ہوئے گا پھل ایکو جیسے ہون گے لیکن ہر پھل دا ذائقہ علیحدہ ہوئے گا ہر کھانے دا ذائقہ الگ ہوئے گا پھر دل بھرے گا نہیں پھر ایتھے بوجھ ہو جاندہ ہے اے دنیا نا مثلا زیادہ کھانا کھا لیا میدہ بھر گیا ایسی مزید کھانا نہیں کھا سکتا کیونکہ پیشاب دی حاجت بھی ہے پخانے دی حاجت بھی ہے لیکن جنت اے بھی عذر نہیں ہے جنت نہ پیشاب سی نہ پخانہ سی اور جنت ہر چیز ہے لیکن جنت لٹرین نہیں ہوئے گی واش روم جنت نہیں ہوئے گا کیوں بھئی پیشاب دی حاجت ہی نہیں ہوگی تو 300 سال تک حضرت آدم علیہ السلام روندے رہے کنے 100 سال تک 3 سال نہیں 300 سال تک حضرت آدم علیہ السلام روندے رہے کیوں کہ رب نے منو فرمایا سی کہ لا تقربا ہذہ شجرۃ کہ تساں دوواں میاں بیوی نے اس درخت دے قریب نہیں جانا تے شیطان نے اپنا داؤ چلایا رب دا حکم سی نا تاں چلیا
شیطان نے انہوں نے آکھیا کہ دا پھال کھا لو تسی ہمیشہ ہمیشہ زندہ رہو گے تو پھال کھا لیا گیا ہن لمبی گل نہیں کرنی زمین دے اتے اتاریا گیا زمین دے اتے تے 300 سال تک حضرت آدم علیہ السلام روندے رہے اور شرم دے نال آسمان وال منہ نہیں کیتا یہ اسی سوچنا ذرا میں تے تساں کہ اسی کنے کو کام کرنے ہیں اسی شریعت دے اتے کنی عمل کرنے ہیں شریعت دے اتے کنا ساڑھے عمال کیسے نے کہ ساڑھے سامنے اذان ہوئے تو مسجدہ خالی نے مسجدہ کیوں نہیں ہے خالی آوازاں ماری دینے آ جاؤ لیکن آدم علیہ السلام ایک ہوندی ہے مشیت معنی مرضی اور ایک ہوندہ حکم امر ایسی کہ ایس درخت دے قریب تو ساتھ دونہ میاں بیوی نے نہیں جانا لیکن چلے گئے لیکن یعنی مشیت دے ہوتے عمل کیتا مرضی رب دی مرضی دے ہوتے عمل کیتا مرضی دے ہوتے تے جدو مرضی دے ہوتے عمل ہو گیا مشیت ہی سی کہ انہوں نے زمین تے اتارنا ہے تے انہوں دی پشت وچوں اے ساڑی پشت ہے نا اس تو ساڑی اولاد چل دی ہے رب نے قرآن پاک کے فرمایا من بین الصلب والترائب فرمایا تو آڑی نسل چل دی ہے من بین الصلب تو آڑی صلب چوں ریڑھ دی ہڈی جو رب العالمین نے مادہ حیات رکھے ہے اور عورت دی چھاتیاں جو مادہ حیات رکھے ہے رب نے جدو دونوں دا ملاپ ہندہ ہے تو پھر رب العالمین اپنے فضل اولاد عطا کرتا ہے کہ رب قادر اس تو بغیر بھی کر سکتا ہے وہ پابند نہیں طریقہ ہوتا ہے بے لیکن وہ اپنے حکم دا پابند اپنے طریقے دا پابند نہیں جویں چاہے مالک ہے خالق ہے رازق ہے ان کو روک سکتا کوئی ٹوک سکتا نہیں تو رب العالمین نے زمین تے اتاریا تے 300 سال تک حضرت آدم علیہ السلام نے آسمان وال منہ نہیں کیتا اس شرم دنال کے میں رب نے حکم فرمایا سی کہ ایس درخت دے قریب تو سا نہیں جانا لیکن اسی دونوں میاں بیوی درخت دے قریب چلے گئے درخت دے قریب تے پھر 300 سال رون تو بعد اینا روئے کہ جتھے بہ کے آپ روندے سن اتھے وڈا وڈا کاں ہو گایا وڈا وڈا سمجھ آ رہی ہے گل دی 4 شخصیات نے جنہیں بڑیاں روئیاں نے کنیاں 4 شخصیات پہلے شخصیت کون نے حضرت آدم علیہ السلام حضرت آدم علیہ السلام بہت روئے تے جتھے بہ کے روندے سن آنسوؤں دے نال پانی وگ وگ کے اتھے وڈا وڈا کاں ہو گیا اینا روئے اینا اور اس تو بعد کون رویا حضرت یعقوب علیہ السلام حضرت یوسف علیہ السلام دے بابا جان وہ بھی بہت روئے جدوں حضرت یوسف علیہ السلام امتحان سی ہے یہ یاد رکھو امتحان سی حضرت یعقوب علیہ السلام اپنے بیٹے حضرت یوسف علیہ السلام دی جدائی کے بہت روئے بہت تے اس تو بعد تیسری شخصیت کون ہے اے رمضان المبارک آئے گا نا 3 رمضان المبارک نو وفات حسرت آیات ہے سیدہ طیبہ طاہرہ جان احمد دی راحت سیدہ فاطمہ الزہرا سیدہ جدو سرکار دا وصال ہو گیا 12 ربیع الاول پیر دے دن تے سیدہ بہت روئیاں اور 6 مہینے آپ حیات رہیاں ظاہری حیات یہ بھی لفظ ذرا ذہن رکھنا ہے ظاہری حیات کنے چل رہی آپ نہیں سمجھ آ رہی تے پھر بولو نا ذرا اپنے بابا جان دی وفات حسرت آیات تو 6 مہینے بعد سیدہ فاطمہ الزہرا انہاں دا وصال ہو گیا یہ 6 مہینے انہاں روندیاں ہی گزارے یہ 6 مہینے انہاں روندیاں ہی تے صحابہ کرام جدو سرکار دی تدفین کر کے آئے تے سیدہ فاطمہ الزہرا نے پوچھیا صحابہ تو ساں کس طرح برداشت کر لیا کہ سرکار دے چہرے تے مٹی پا دی تے تو ساں سرکار دے چہرے نو چھپانا کس طرح گوارا کر لیا تے صحابہ کو کوئی جواب کیونکہ رب دا حکم ہے رب دا
اے مٹی نال وعدہ کر کے آئے ہیں اسی تے رب ساڈے نے وعدہ کیتا ہے تے اس تو بعد امام زین العابدین علی اوسط کربلا دے واقعے تو بعد بہت روئے بہت تے جنی زندگی سے نا او دے وچ آپ ہسے نہیں حتیٰ کہ آپ دے صاحبزادے حضرت امام باقر انہوں نے دونوں باپ بیٹا ایک دن بیٹھے سن تے انہاں عرض کیتی بابا جان کی گل ہے میں تانوں کدے ہسدیاں نہیں ویکھیا تانوں کدے ہسدیاں انہوں نے کیا امام باقر نو اپنے بیٹے نو کہ بیٹا جو حالات و واقعات میں کربلا چ ویکھے نے اپنے خاندان نو قربان ہوندیا ویکھے تے بیٹا اگر تسی ویکھ لیندے تے تسی بھی ہسنا موقوف کر دیندے یہ 4 شخصیات نے بہت روئیاں نے تو یہ بابرکت دینے گل ہوئی سی بابرکت دین دی اے بڑا بابرکت دینے رب نے یہودیاں نو عطا کیتا انہوں نے انکار کر دیتا عیسائیاں نو عطا کیتا انہوں نے اتوار لے لیا سنڈے عبادت ہوندی ہے نا سنڈے اتوار میں عبادت ہوندی ہے گرجا گھراں چ ایک کاسی حضور دی امت ہاں بولو اسی پر خوش قسمت ہوئے نا اسی عام انسان اسی خوش قسمت ہاں اسی کون خوش قسمت کیوں اسی رب دی مشیت نو قبول کیتا رب نے سانو جمعہ عطا کیتا اسی جمعہ لے لیا اسی جمعہ تے سرکار نبی کریم نے فرمایا سید الایام فرمایا دینہ دا سردارے دینہ دا ہن گل جڑی کرنی سی حضور نبی رحمت صلی اللہ علیہ وآلہ وصحابہ وسلم شاہ صاحب نے نعت پڑھی نا حضرت یوسف علیہ السلام دے حسن دا ذکر آیا تے نبیاں دا ذکر کرنا بھی عبادت ہے ذکر الانبیاء عبادتن نبیاں دا ذکر کرنا کی ہے بولو عبادت ہے کچھ سیکھ کے جانا ہے کچھ میں حوالے نہیں دینے جی میں راتی سیالوی صاحب حوالے دے رہے سن نا میں حوالے نہیں دینے تو انہوں گل سمجھانی ہے انشاءاللہ ٹھیک ہے کیونکہ حوالے یاد نہیں رہن دے حوالے یاد نہیں رہن دے تے گل جڑی ہے سمجھو گے وہ تو ذہن چ رہے گی انشاءاللہ سرکار نبی کریم صلی اللہ علیہ وسلم آپ اپنی زوجہ محترمہ مومنہ دی ماں سیدہ عائشہ صدیقہ تے آپ کارجہ موجود سن حجرہ مبارکہ چے اے جتھے خانہ روضہ ہے مبارکہ نا یہ کوئی عام جگہ نہیں عام جگہ نہیں جڑے خوش نصیب گئے نے یہ عام جگہ نہیں یہ سیدہ عائشہ صدیقہ دا حجرہ مبارکہ ہے چھوٹا جا کمرہ سی سکونین دے والی دا کار چھوٹا جا سی جی تے دروازے آپ کھنا دروازے روغن ہوئے نے عرس پاک تو پہلے تے رمضان مبارک تو پہلے تے سرکار دے کار مبارک تے کوئی دروازے لگے کونین دے والی ٹاٹ دے پردے پہ ہوندے سن ٹاٹ دے تو سرکار نبی کریم رؤوف الرحیم صلی اللہ علیہ وآلہ وصحابہ وسلم نے حضرت یوسف علیہ السلام دا ذکر کیتا کہ اے عائشہ یوسف علیہ السلام بڑے ہی حسین و جمیل ایک باری بھی سرکار آیا سیدہ عائشہ صدیقہ نے برداشت کیتا سیدہ عائشہ صدیقہ نے برداشت کیتا دوسری باری پھر فرمایا سرکار نے کہ عائشہ یوسف علیہ السلام بڑے ہی حسین و جمیل ہن نال نال ادھر طبیعت چے پیمانہ صبر لبریز ہو رہے جی بڑھ رہے پھر سرکار نے فرمایا تیسری دفعہ تو سید عائشہ صدیقہ بول پیاں یا رسول اللہ تواڈے نالوں بھی زیادہ حسین سن تواڈے نالوں بھی زیادہ حسین سن ہن سرکار نے ویکھیا کہ ہن عائشہ دا پیمانہ صبر جڑا لبریز ہو چکے ہیں پیمانہ صبر لبریز ہو چکے ہیں تے ہن سرکار نے وضاحت فرمائی ہن سرکار نے وضاحت فرمائی تو ویکھے نا کہ ہن سید عائشہ صدیقہ مزید برداشت کہ میرے خامد میرے سرتاج تو زیادہ یوسف علیہ السلام حسین تھے کہ ہن سرکار نے لب کشائی فرمائی فرمایا یوسف علیہ السلام دا حسن مٹھا حسن سے بولو
یوسف علیہ السلام دا حسن کیڑا سی میٹھا ہے گل ہوئی نا یوسف علیہ السلام دے حسن دی تے 6 مہینے دانے مک گئے گندم مک گئی کرائسز آ گئے بحرانی کیفیت ہو گئی تے حضرت یوسف علیہ السلام اپنے چہرے تے نقاب رکھ دے سن چہرے تے کی رکھ دے سن چہرہ زار نہیں سن فرماندے رب دا حکم سی تے جدوں کنک مک گئی گندم مک گئی تے رب العالمین نے حکم فرمایا کہ یوسف علیہ السلام اپنے چہرے تو نقاب ہٹا دیو نقاب ہٹا دیو تے نقاب ہٹایا تے خلقت نے مصری لوکاں نے حضرت یوسف علیہ السلام دا چہرہ ویکھیا تے 6 مہینے تک انہوں نے بھوک نہیں لگی انہوں نے بھوک رج گئے وہ کی ہو گئے تے سرکار نے فرمایا انہوں دا حسن میٹھا حسن سی تے میٹھے انکال چوڑ پکے سن نا میٹھے لنگر پاک تے تھوڑے جے کھا لیے تے پھر آکھی تے یار بس کافی ہو گئی انجھے کی ہوندہ ہے حلوہ پکا ہوئے تے آکھی تے یار تھوڑا جے کھادا جاندہ بہتا کھادا تے سائلنا سی بابا سارا کھا لینے میں بھی تسی بھی انجھے ہوندہ ہے سرکار نے فرمایا عائشہ میرا حسن جڑا وہ نمکین حسن حسن ملیح حسن ملیح سرکار دا حسن کیڑا سی نمکین حسن یوسف علیہ السلام دا حسن سی مٹھا ایک واری مخلوق نے تکیا تے 6 مہینے تک بھوک بولو سمجھ آن رہی ہے تے ساڑھے آقا دا حسن کیڑا حسن ملیح نمکین حسن تے نمکین حسن صحابہ سویرے سرکار دی زیارت کر دے سن سرکار دی زیارت پھر زور وقت پھر زیارت کر دے سن زور وقت پھر زیارت کر دے سن اثر وقت پھر زیارت کر دے سن اثر وقت پھر زیارت تے صحابہ دا دل پردہ نہیں سی صحابہ دا دل پردہ تے فرمایا عائشہ میرا حسن جڑا نا وہ حسن ملیح ہے مل ہونا دے نمک نو تے ملیح نمکین حسن تو سرکار دا حسن ویکھ کے تے مخلوق رج دی بار بار دل کر دس سرکار نو بار بار ویکھنو دل کر دس تے اسے واسطے شاعر آندہ ہے صحابہ وہ صحابہ جنہیں ہر صبح عید ہوتی تھی ہر صبح نبی کا دیدار حاصل تھا نبی کا دیدار حاصل تھا ٹھیک ہے اور ہر روز عید ہوتی تھی ہر روز صحابہ رج دے یوسف علیہ السلام دا حسن ویکھ کے تے مخلوق رج گئی کنے مہینے واسطے تے ساڑھے آقا دا حسن ویکھ کے مخلوق رج دی صحابہ رج دے نہیں ہے مدینہ پاک جاندے ہیں لوگ ہوں تو سرکار ظاہری طور تے موجود نہیں اپنی قبر اتھر چے حیات جاودانی نال موجود نے سرکار ساڑھا ایمان ہے ساڑھا کی ہے ایمان ہے اور میں حوالیاں دا قائل نہیں محسوس نہیں کرنا اسی سرکار نو ماننے ہیں بلا حوالہ ماننے ہیں سانو بزرگاں نے جڑا پیغام دیتا نا تعلیم دیتی ہے حوالے ہیں نا سارا کچھ لیکن میں حوالیاں دا قائل نہیں اسی مننا سانو ابو بکر صدیق اعتراتی گل کر رہے سانو بچپن چ سرکار نے دس دیتا کہ ابو بکر صدیق امت چو سب تو زیادہ مقام ہے انہوں نے افضلیت ابو بکر صدیق یہ سانو دودھ نال پیندیاں دس دیتی گئی بحمد اللہ تعالی حوالے انہوں ٹھیک دیتے ہیں جناب سیالوی صاحب نے لیکن اسی حوالیاں تو بغیر ماننے ہیں انشاءاللہ العزیز اور یہ بزرگاں دی تعلیم ہے ساڑھے اباؤ اجداد دی کی ہے تعلیم تو سرکار نبی کریم صلی اللہ علیہ وسلم نے وضاحت فرمائی تے سید عائشہ صدیقہ پھر مطمئن ہو گئی کی ہو گئی ہیں مطمئن ہو گئی ہیں تو حضرت یوسف علیہ السلام دا حسن کیڑا ہے حسن شیریں ہے مٹھا حسن ہے تے ساڑھے آقا دا حسن ملیح جڑا حسن ویکھ کے صحابہ راج دے نہیں سن صحابہ راج دے
نہیں سن گل دور نکل جائے گی. رب العالمین نے قرآن مجید چ جڑی آیات مبارکہ پڑھیاں نے سورہ یونس علیہ السلام یونس علیہ السلام دا ذکر کیتا ہے. رب العالمین نے اس واسطے انبیاء کرام ہور دا بھی ذکر ہے, اس واسطے اس دا نام ہے سورہ یونس. اور 11ویں سورہ مبارکہ ہے, 10ویں سورہ مبارکہ ہے, 11واں سپارہ ہے, 11واں. اور اے دیاں آیات مبارکہ جنیاں ترتیب وار چل رہی ہیں. رب العالمین نے فرمایا ان الذین لا یرجون لقاءنا وردوا بالحیات الدنیا. اے دے وچ اے جڑی آیت مبارکہ تلاوت کیتی ہے, اے دے وچ مسلمانہ دے اتے ایمان والیاں دے اتے فرق دسیا گیا کافران دا تے مشرکان. کدا کافران تے فرق دسیا گیا. کافران دا مقام ہو رہے, مسلمان دا مقام. اسی کون ہاں؟ مسلمان ہاں, مومن ہاں, حضور دے امتی ہیں. تے رب العالمین نے اس آیت مبارکہ چے فرمایا ان الذین لا یرجون لقاءنا. پہلا مقام کافران دا کی ہے تے مشرکان دا کی ہے کہ او لا یرجون لقاءنا, او ساڑی ملاقات دی امید نہیں رکھ دے. رب فرماندہ ہے ساڑی ملاقات دی امید, بولو سمجھ آ رہی ہے؟ مسلمان تو رکھ دے نا, بولو مسلمان رکھ دے, مومن رکھ دے. مومن نو پتہ ہے کہ نا کل رب دی بارگاہ چ حاضر ہونا ہے. تے رب نے ایتھے مقام بیان کیتا تے ذکر کیتا کنہ دا؟ کافران تے مشرکان. فرمایا 4 چیزاں چے فرق ہے, مومنین تے مسلمانہ چے تے کافران تے مشرکان چے فرق ہے. انگریزی نے ڈسٹنکشن, اے تمیز ہے, فرق ہے, امتیاز حاصل ہے انہوں نے کافران مومنہ نارو کی لا یرجون لقاءنا. کافرانو تے مشرکانو رب دی ملاقات دا یقین بھی نہیں تے امید بھی سانو ہے نا. ایک فرق, 4 فرق بیان کیتے رب نے. سانو یقین ہے, سانو یقین ہے کہ اسی اپنے رب نال ملاقات کرنی ہے, اپنے رب نال ملاقات اور او دی زیارت بھی کرنی ہے. ایتھے دنیا دے وچ رب نے خود قرآن پاک سے فرما دیتا کہ لا یدرکہ الابصار. فرمایا اکھاں او دیاں احاطہ نہیں کر سکتی. انہوں ویخ اے اکھاں دنیا دے وچ رب دی زیارت کر سکدیاں. وَهُوَ يُدْرِكُ الْأَبْصَارَ تے وہ تمام اکھاں نو ویکھدا ہے. اس وقت 8 ارب دے قریب انسان نے دنیا دیتے. انہاں 8 ارب دیاں اکھاں نو یعنی 16 ارب اکھاں نو رب ویکھدا ہے. رب او دے سامنے میں ہر چیز, او دے سامنے ہر نظر نو جاندا ہے. لیکن اسی او دی زیارت ایس دنیا چ کر سکدے نہیں. کدوں زیارت ہونی ہے جی؟ جنت دے وچ انشاءاللہ العزیز. اور ایسے دن جنت جمعے والے دن ہر جمعے نو جنت والیاں نو رب دی زیارت ہوئے کرے گی. ہر جمعے والے دن, ہر جمعے والے دن جنتیاں نو رب دی زیارت ہوئے کرے گی. کہ جدو زیارت ہو جائے گی پھر تمام تھکاوٹاں تے بھکھاں بھی لے جان گی. رب دی زیارت کرنی ہے, رب دی زیارت کرنی. تو رب نے فرمایا لا یرجون لقاءنا. فرمایا او ساڑی ملاقات دا یقین تے امید نہیں رکھ دے. امید کون نہیں رکھ دے؟ کافر تے مشرک. وردوا بالحیات الدنیا. دوسری انہاں دی خوبی بیان کیتی, امتیاز بیان کیتا ایمان والیاں تو علاوہ. فرمایا وردوا بالحیات الدنیا, اے دنیا دی زندگی دے نال راضی ہو گئے. دنیا دی زندگی دے نال کی ہو گئے؟ کون راضی ہو گئے؟ کافر اور مشرک. اس واسطے سرکار نے فرمایا الدنیا سجن المؤمن. دنیا نا
کدے تے کھان نو شے ہوندی ہے تے کدے کھان نو روٹی نہیں ہوندی بندہ آندا یار روٹی لب جانا کتوں ایک روٹی لب جائے تے مینوں بھوک ختم ہو یہ دنیا سجن ہے سجن آندے نے جیل نو سرکار نے فرمایا الدنیا سجن المؤمن فرمایا اے دنیا جڑی ہے مومن دی قید ہے مومن دی جیل ہے جی جیل نہیں ہو جاتی مومن دی یہ جی مومن دی جیل ہے اتنے گزارا کرنا پیندا کہتے روٹی کھان نو نہیں ہوندی سونا تو سانو منع کر دیتا گیا کہ کوئی مسلمان سرکار دے کول اختیار ہے سرکار با اختیار نے شارع علیہ السلام نے اور شارع بھی نے این نال بھی اور ہے نال شارع بھی نے اور شارع بھی نے سرکار نے اختیار حاصل سرکار نے منع فرما دیتا کہ کسی مسلمان مرد نو سونا پہننا جائز پاویں سورے پہنتے پاویں پیکے پہنتے یہ سکھنا ہے دین بھی سکھنا ہے اور اس تے آن دا مقصد ہے کہ ساڈا جڑا دین ہے وہ ساڈے سامنے رہے پیش نظر رہے ایویں نہیں کہ بندہ انگوٹھی پا لے میرے سوریاں پائی ہے نہیں حرام ہے ایک ہی ہے ایتھے اسی حرام چھڈاں گے پھر سرکار نے منع کیتا کہ سونے چاندی دے برتناں چ کھانا نہیں کھانا سونے چاندی دے برتناں چ کھانا کیوں اگے ملنا سانو جنت دے وچ سونے تے چاندی دے برتن ہونے نے سونے تے چاندی دے تو یہ ایتھے ساڈے واسطے قید ہے نا تے ایتھے سانو چینی دے برتناں چ پلاسٹک دے برتناں چ کدے برتن ہو سکتا نہ ہی ہون پھر بھی گزارا کرنا پڑے گا پھر بھی گزارا کیوں یہ ساڈی قید ہے دنیا سجن المؤمن تے کافر جڑا تے مشرک او دنیا دی زندگی دے نال راضی ہو گیا وہ آندہ اے جہان مٹھا تے اگلا کنے ڈٹھا اگلا کنے وہ آندہ اے میں گلہ نے تیارے مکہ دے کافر سننا انہوں نے ایک موقع دے سرکار نے فرمایا کہ تساں مرن تو بعد اٹھنا ہے تے ایک کافر ہڈی لے کے آ گیا بسیدہ ہڈی انہوں لبی وہ لے کے آ گیا وکھنا کہا محمد کی میں دیا گلنا کر دیو تسی اے ہڈی جڑی ہے نا بڑی پرانی ہڈی ہے انہوں رب کیویں زندہ کرے گا ساڑی سمجھ نہیں ہوندا ساڑی سمجھ وہ کافر سی نا تے ساڑا یقین ہے ساڑا کی ہے مسلمان دا یقین ہے مومن دا کی ہے یہ فرق ہے دو فرق ہو گئے وَتْمَعَنُّ بِهَا تے کافر تے مشرک اس دنیا دے نال مطمئن ہو گئے وَتْمَعَنُّ بِهَا او یہ دے نال کی ہو گئے مطمئن ہو گئے اسی مطمئن نہیں ہوندے اسی مطمئن یہ ہے وہ مطمئن نہیں ایسے جانا جنت جانا ہے انشاءاللہ وہ ساڑھے واسے رب نے بنائی ہے ہاں انشاءاللہ جانا ہے کہ سرکار انہوں نے جگر جا نہیں سکتے یہ میرا ایمان ہے یہ حوالہ کوئی نہیں کہتا دسنا میں یہ میرا یقین ہے کہ سرکار صلی اللہ علیہ وسلم ساڑھے تو بغیر جانا سرکار نے سب تو پہلے سرکار نہیں ہے لیکن سرکار دی امت جنت جنہ جائے تو سرکار جا کے اتھے بخان تے سرکار جنہ چکر اسی نہیں جاؤں گے نا انشاءاللہ انہوں چکر سرکار بے چین جانی ہے میری امت باہر ہے کہ سرکار نے فرمایا کہ سب تو پہلے جنت حلال ہونی ہے کی دے واسطے نبی کریم دے واسطے آقا تو پہلے ہر کسی واسطے جنت حرام ہے سب تو پہلے کنے جانا جنت چھے ساڑھے آقا و مولا حضرت محمد مصطفیٰ نے تے اس تو بعد تمام امتہ باہر ہونگی ہیں جنت داخلہ ممنوع ہوئے گا سب تو پہلا سرکار تو بعد کنے جانا ہے سرکار دی بولو جانا کہ نہیں جانا جانا ہے آسی جانا ہے انشاءاللہ تعالی اور رب نے تے وہ تے رہن تو پاک ہے نا تے اسی انشاءاللہ رضی جنت چے جانا اور سرکار دے صدقے جانا تو رب نے فرمایا وَتْمَعَنُّ بِهَا فرمایا او اے دے اتے مطمئن ہو گئے دنیا دے اتے کی ہو گئے ٹوٹیاں مہنگیاں لالیاں کلین پالے کوٹھیاں جتے مطمئن ہو گئے کافر نو کوئی یقین نہیں کہ اگے جانا ہے اسی تے اسی مسلمان ہیں تے مومن ہیں تے سانو یقین ہے کہ اسی اگے جانا ہے تے ساڑھے واسطے بیش بہا نعمتاں نے بیش بہا کی دے واسطے اگلی آیات مبارکہ چاہ رہے ہیں ذکر
والذین ہم عن آیاتنا غافلون. چوتھی انہاں دی خوبی بیان کیتی کہ جڑے کافر نے تے مشرک نے عن آیاتنا غافلون، فرمایا او ساڈیاں نشانیاں تو غافل نے، ساڈیاں نشانیاں تو غافل نے، او توجہ نہیں کر دے. تے اسی مومن ہاں تے مسلمان ہاں تے اسی غفلت کر دے نہیں، اسی توجہ کرنے ہیں. اسی توجہ تے چار گلاں دا ذکر کر کے تے رب العالمین نے فرمایا اے کافراں دے وچ تے مومناں تے مسلماناں دے وچ اے باعث فرق چیزاں نے. تے رب نے فرمایا اولئک مأواہم النار، فرمایا اے جڑے کافر تے مشرک نے نا مأواہم النار، انہاں دا ٹھکانہ اگ ہے، انہاں دا ٹھکانہ جہنم. اگ کتھے ہونی ہے؟ دوزخ چ، جہنم چ اگ ہونی ہے. تے رب نے فرمایا اولئک، یہ جڑے چار خصلتاں والے چار خوبیاں والے لوگ نے، رب نے فرمایا مأواہم النار، فرمایا انہاں دا ٹھکانہ جہنم ہے، اگ ہے. بما کانوا یکسبون، جو کچھ دنیا چ کردے رہے، جو کچھ دنیا چ. کافر دا کوئی کام قابل پذیرائی نہیں، کیونکہ وہ ایمان نہیں لیاوندا. ایمان جنہیں مرضی پڑ بنا دے، جنہیں مرضی چیریٹی کرے، خیرات دے وے، او دا کوئی عمل قابل قبول نہیں. تے مومن چھوٹی جی کھجور بھی خرچ کرے نا تیسرا حصہ، تے رب العالمین انہوں بھی پال دے، انہوں بھی، اور او دا صدقہ جڑا انہوں قبول فرمان دے. او دے صدقے نے کی کر دے؟ کیوں؟ او دے دل چ ایمان ہے. دل چ کی ہے؟ یہ گل فرما کے ہن رب العالمین دا طریقہ مبارکہ اے وے کہ رب جدوں بریاں دی گل کردا ہے تے نال چنگیاں دی گل بھی کردا ہے، چنگیاں دی گل بھی، نیکاں دی گل بھی کردا ہے. اگر نیکاں دی پہلے کر لے تے بعد چ بریاں دی کردا، تے بریاں دی پہلے کر لے تے پھر نیکاں دی بھی کردا. ایتھے کافراں دا ذکر اس نے فرما دیتا تے فرمایا ان الذین آمنوا وعملوا الصالحات، فرمایا او لوگ، انا بے شک، الذین او لوگ آمنوا جیڑے ایمان لے آئے، جیڑے ایمان، اسی کون ہیں؟ ایمان والے. اسی کون ہیں؟ اسی ایمان لے آندا کہ نہیں لے آندا؟ بھئی تاں ہی تے مسجد میں بیٹھے اسی ایمان والے ہیں. اسی کون ہیں؟ ایمان والے. رب فرماندا ہے ان الذین آمنوا، پہلا ایمان لے آنا ہے. کافر ایمان نہیں لے آندا، کافر ایمان نہیں لے آندا. مومن مسلمان ایمان رکھدا، ایمان لے آندا ہے. فرمایا ان الذین آمنوا، بے شک او لوگ جنہاں نے ایمان لے آندا، وعملوا الصالحات، تے نیک کام کیتے، نیک کام کیتے. بہتا خرچہ نہیں کرنا. چھوٹی جی کھجور رمضان شریف آ رہے ہیں نا، ایک کھجور دے 3 حصے کر لو، روزہ کسی افطار کروا دیو، یہ بھی صدقہ ہو جائے گا. یہ بھی کیا ہو جائے گا؟ بہت ہی کھجور نہیں، پانی ٹھنڈا کر لو. جی سرکار نے فرمایا کہ خدا حدیث پاک دا خلاصہ ہے بھی، فرمایا کہ افطار واسطے تھوڑا جا کر کسی کو دودھ دیتے لسی بنا لو. کی بنا لو؟ پانی پا کے تو لسی بن جانی ہے نا، کچی لسی جنہوں آکھی دے. جی وہ جنی ودے گی نا، جنہیں پیٹاں چ جائے گی اونا صدقہ ہو جائے گا. اونا کی ہو جائے گا؟ کوئی ضروری نہیں کہ وہ 10 کلو دودھ ہوئے، نہیں، تھوڑا جب بھی ہو جائے تو لسی بنا لو. تے وہ بھی رب العالمین دے ہاں قابل پذیرائی ہے، قابل پذیرائی ہے. فرمایا وعملوا الصالحات، فرمایا نیک کام کیتے. یہدیہم ربہم بے ایمانہم، فرمایا اونا دے ایمان دے سبب. ایمان لے آندہ مسلمان نے، مومن نے ایمان لے آندہ، تو رب العالمین کی انعام فرما رہے ہیں. فرمایا یہدیہم ربہم بے ایمانہم، فرمایا اونا دے ایمان دے طفیل رب العالمین انہوں راہ نجات عطا فرمائے گا.
کنہاں اہل ایمان نو، مینوں تے توانوں تے پہلے مسلمانوں تے آخر تک جنہیں مسلمان آنے نے اہل ایمان انہاں نو رب کی کرے گا یہدیہم ربہم بے ایمانہم، انہاں دے ایمان دی وجہ تو انہاں دا رب انہاں نو راہ عطا فرمائے گا۔ ایک ہی ہے سرکار نبی کریم صلی اللہ علیہ وسلم دے صحابی حضرت قتادہ رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے، سرکار دی حدیث مبارکہ اس آیت مبارکہ دی تفسیر دے وچ سرکار نے بیان فرمایا کہ مومن جدو قبر چو اٹھے گا، قبر چو ساڈا یقین ہے، بولو قبر چ جانا بھی ہے تے قبر چ اٹھنا بھی ساڈا تے یقین ہے، کافر دا یقین نہیں، ساڈا یقین ہے کہ جدوں مومن اٹھے گا، مسلمان اٹھے گا تے رب فرماندا ہے او دے حسین عمل جڑے انہیں اچھے چنگ عمل کیتے ہیں نا، وہ بڑی خوبصورت شکل جو دے سامنے پیش ہوں گے۔ خوبصورت شکل جو دے سامنے کدوں پیش ہوں گے؟ جو اپنی قبر چوں نکلے گا، قبر چوں تے سونی صورت ویکھ کے پھر بندہ خوش ہوندا ہے۔ انسان حقیقتاً خوبصورتی نو پسند کردا ہے، خوبصورتی نو۔ تو سرکار دو عالم نے فرمایا او دے نیک اعمال مجسم خوبصورت ہو کے تو او دے سامنے پیش ہوں گے، تو او انہاں نو پوچھے گا، دل دا خوش ہو جائے گا، سونی چیز ویکھی نا نے، پھر او ایمان والا پوچھے گا تسی کون؟ تسی بڑے حسین ہو، بڑے جمیل ہو، تے این تسی مومن دی این ہو، یعنی وہ دی حقیقت ہو، تسی کی چیز ہو؟ تے نیک اعمال بیان کرنگے، اے قبر چ اٹھن والے، اے مومن، اے مسلمان، اسی تیرے نیک اعمال ہاں، اسی تیرے تو نیک عمل کر کے یہ نہ سمجھو کہ رب العالمین انہوں نے کوئی پذیرائی نہیں عطا کر رہا، نہیں، وہ دا فائدہ ہونا ہے کدوں؟ جدوں اسی قبر چ اٹھنا ہے۔ کیوں؟ رب فرماتا ہے یہدیہم ربہم بے ایمانہم، فرمایا انہاں دے ایمان دی وجہ تو رب العالمین انہاں نو راہ نجات عطا فرمائے گا۔ تے کافر نے بھی اٹھنا میں، تے کافر دے اعمال کوئی چنگے، او دے اعمال برے نے، ساری عمر انہیں دین دے خلاف کم کیتا ہے، رب نو نہیں منیا، رب دے رسول نو نہیں منیا، تے او دے اعمال مجسم کریہ یعنی ناپسندیدہ شکل جو دے سامنے ہوں گے، تے او پوچھے گا تسی کون ہو؟ میرا دل بڑا گھبرا رہا ہے، وہ ویکھ کے تو گھبرا جائے گا، دوزخی جڑا ہے، جہنمی ہے، کافر ہے، مشرک ہے۔ وہ پوچھے گا تسی کون ہو؟ آکھن گا اسی تیرے برے اعمال ہاں، وہ جڑے تو زندگی چ کردا رہیا نا، ہن ساڈے کول کیوں بھجنا ہے؟ اسی تیرے اعمال ہاں، اعمال بد ہاں۔ تیرا فرماندا ہے جدوں انہاں دے ایمان دے سبب انہاں نو راہ ہدایت و راہ نجات عطا فرمائے گا، تجری من تحتہم الانہار، فرمایا جنتاں جو داخل کرے گا انہاں کنہاں نو؟ ایمان والیاں، ایمان لیاندا، نیک اعمال کیتے کہ رب العالمین کی فائدہ عطا فرمائے گا، جنت کے داخلہ عطا کرے گا۔ کہ جنت دی حقیقت نو رب نے بیان فرمایا، فرمایا تجری من تحتہم الانہار، نہر عربی جاندے نے دریا نو، کہ رب فرماندا ہے او جنتاں ایسیاں ہون گیاں انہاں دے تھلے دریا وگدے ہون گے، دریا وگدے ہون گے، تجری جاری ہون گے، فی جنات النعیم، نعمتاں دے باغ، نعمتاں دے، ہاں جی، دل کردا بھئی امب کھان نو، جاؤ جی لے کے آؤ امب، پتہ کر کے آؤ، مل جائے گا کتوں امب؟ آف سیزن ہے نا، ہلے مارکیٹ چ امب آیا اور جون کے جا کے آئے گا، جولائی آئے گا، اس وقت اس مارکیٹ کے گوجرا، گجرات، چشتیاں، اس مارکیٹ کے امب
کیوں؟ سیزن آف ہے، ہلے وہ موسم نہیں آیا. تے جنت دے وچ ہر نعمت جڑی ہر وقت موجود ہوئے گی، ہر نعمت ہر وقت کی ہوئے گی، موجود ہوئے گی. فرمایا دعواہم فیہا سبحانک اللہم. جنتیاں نے جنت چ جانا ہے، جنتیاں نے جنت چ جانا ہے انشاءاللہ العزیز. دعواہم اونا دی پکار، اونا دی دعا کی ہوئے گی فیہا اس دے وچ، کدے وچ؟ جنت دے وچ. سبحانک اللہم. سو بزرگان دین فرماندے نے، مفسرین فرماندے نے جنت دے وچ اونا دی دعا کی ہوئے گی سبحانک اللہم. جدوں کو دل کسے شے نو کھان نو کرے گا نا تے آواز نہیں دینی پئے گی کہ او بیٹا جی گل سنیو، اتھوں نہ لے کے آؤ امرود لے کے آؤ. اسی دنیا تے بلانے ہیں نا اپنے بچے نو، اپنے برخوردار نو کہاں گے کہ یار اتھوں جا کے کلو کو امرود پھڑ لیا، وہ ہے کہ جی پیسے دیو تو میں لے آنا. جنت چ ایسا کچھ ہے. سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم دے صحابہ اکرام، مفسرین تے تابعین، تبع تابعین فرماندے نے جنت دے وچ کی ہوئے گا سبحانک اللہم بس سبحانک اللہم. اے انہوں نے لفظ بولنا ہے تو انہوں نے دے ہر چیز پیش ہو جائے گی. ہر چیز جیڑی چیز نو دل کرے گا، جیڑی چیز نو کجا گوشت کانو دل کر ہے کہ آکھنا نہیں پائے گا فرشتے میں کہ فرشتے 2 کلو گوشت لینا ذرا روسٹ کر دے، ذرا آج بھوک لگی ہے مہمان آؤں ہے. نہیں، صرف کی آکھنا ہے دعواہم فیہا. جنت دے وچ انہاں دی پکار ہوئے گی. کنہ دی؟ جنت سمجھ آ رہی ہے؟ جنتیاں دی پکار ہوئے گی کی سبحانک اللہم. اے ساڈے رب تو پاک ہے، اے ساڈے رب تو. تے جیڑی چیز نو سرکار فرماندے نے دل کرے گا وہ چیز اگے پیش، وہ چیز اگے پیش ہے. آکھنا کی ہے سبحانک اللہم. اے ساڈے اللہ تو پاک ہے، اے ساڈے اللہ تو. صرف اینی گل کرنی ہے تو ہر چیز کی ہو جائے گی، پیش ہو جائے گی. پھر سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم نے فرمایا جنت دے بارے چ، فرمایا حضرت مقاتل صحابی ہے، تابعی نے، وہ فرماندے نے جنت والیاں جدو کھانے دی طلب ہوئے گی، کھانے دی، کھانا دل کر دے نا، ہم صبح کھاتا ہے پھر بھوک لگ جانی 6 گھنٹے بعد ڈیوریشن ہے انسان دا. تو کہیں آکھن گے سبحانک اللہم. حضرت مقاتل بیان فرماندے نے کہ او کی آکھن گے سبحانک اللہم. اے ساڑھے رب تو پاک ہے، اے ساڑھے رب تو. تے ہر ایک جنتی دے کول، ہر ایک جنتی دے کول ایک ملازم نہیں، ایک خادم نہیں، 10,000 خادم آ جان گے. کنے جی؟ 10,000. ایک بندہ نہیں، 2 نہیں، 100 نہیں، 1000 نہیں، 10,000 خادم جنتی اس بندے دے کول آ جان گے. کدوں؟ جدوں آکھے گا سبحانک اللہم، سبحانک اللہم. بھوک لگی ہے نا انہوں کہ انہیں آکھیا تے 10,000 خادم آ جان گے. تے ہر خادم دے کول سونے دا پیالہ ہوئے گا. ہر خادم دے کول ایسا پلاسٹک دے پیالے ملتے نا ساڑھے اتھے، یا چینی دے لے لینے آسی، یا ماربل دے مل جاندے نے، یا سٹیل دے مل جاندے نے. لیکن جنت اے نہیں ہون گے، سونے دا پیالہ ہوئے گا. ایک بندے خادم کول نہیں، 10,000 خادم کول، ہر خادم کول سونے دا. بولو دل خوش ہون ڈیا کہ نہیں ہون ڈیا؟ ایتھے تکلیف ہے نا، اوتھے کی سانو یقین ہے نا. اے پیچھے جڑے کافران دا فرق ہے تے مومنان دا فرق. تے ہر ایک خادم جڑا ہے او دے کول سونے دا پیالہ ہوئے گا. کتھے؟ جنت دے وچ. کتھے؟ تے جے دے وچ ایسا کھانا ہوئے گا
دوسرے وچ وہ نہیں ہوئے گا. دوسرے وچ 10,000 بندہ ہے تے نہیں ہے کہ نمکین چاول ہی سارے لے کے آئے ہوں یا بریانی لے کے آئے ہوں سارے, نہیں. ہر پیالے چ کھانا الگ الگ ہوئے گا اور او دا ذائقہ بھی. بولو یہ جنت دا ذکر ہو رہا ہے جیڑی سانو ملنی ہے انشاءاللہ العزیز رب دے فضل نال اور حضور دے صدقے, حضور دے تے رب دے فضل نال ملنی ہے. ہاں تے رب نے فرمایا, رب دے حبیب نے فرمایا وہ یہ نہیں ہے کہ کھانے کھا کے آکے بس بھائی ہن بس نہیں. سرکار فرماندے نے سارے برتناں چوں کھائے گا. مومن کنیاں برتناں چوں کھائے گا؟ 10,000 برتناں وچوں کھائے گا. بھائی کرم نوازی نہیں رب دی, کیا کمال ہے. تے سرکار نے فرمایا پھر ڈکار آندا نا, اتنے روٹی کھائی تے ڈکار آندا ہے تے ڈکار دے وچ جڑا میدے تے سمیل ہوندی ہے تھوڑی جی ہوندی ہے, لیکن جنت کے ڈکار جڑا لینا نا سرکار نے فرمایا کستوری دی خوشبو آئے گی. مومن جدو ڈکار لے گا نا جنت دے وچ تے کستوری مشک دی خوشبو آئے گی, مشک دی خوشبو آئے گی. تو رب نے فرمایا دعواہم فیہا سبحانک اللہم, اونا دی پکار ہوئے گی, اونا دی دعوت ہوئے گی, اونا دا ذکر ہوئے گا سبحانک اللہم, اے ساڑھے رب تو پاک ہے. وَتَحِيَّتُهُمْ فِيهَا سلام, تے تحیت گریٹنگز جنہوں آندھنے انگریزی دے بیچ جدو ملی دا نا کیا کہتا سناؤ جی کی حال, یہ ٹھیک ہو, ہاں السلام علیکم, یا انگریز آندھنے نے گڈ مارننگ, گڈ آفٹرنون یا گڈ نون, گڈ ایوننگ. عربی والے آندھنے نے سلام, صباح السلام یا صباح الخیر یا مساء الخیر. لیکن سانو سرکار نے کی دسیا السلام علیکم ورحمت اللہ وبرکاتہ, برکاتہ نہیں برکاتہ. فرمایا اونا دی تحیت اونا دے ملن دے وقت کی ہوئے گا سلام. السلام علیکم جی, کی حال جی, جنتی صاحب کی حال جی, ٹھیک ہو. وہ بھی آکھے گا السلام علیکم جی, وعلیکم السلام, توڑا کی حال ہے, ٹھیک ہو. فرمایا ہو رہا تھا کوئی کلام نہیں ہونا. آخر دعواہم وتحیتہم فیہا سلام, تے فرمایا اونا دا ملن جڑن دا جڑا کلام ہوئے گا وہ کی ہوئے گا سلام. سلام ہوئے گا سلام. کوئی غلط گل ہے, کوئی گاڑی گلوچ ہے, یہ دنیا جب بندہ کر لیندہ جنتی اتھے کوئی گاڑی کردن گے سلام, سلام ہوئے گا. وآخر دعواہم ان الحمدللہ رب العالمین, کہ جدو کھانا کھا لیں گے, کھانا جنت دیا نعمتوں تو مستفید ہو جان گے, تے رب فرماندہ ہے وآخر دعواہم ان الحمدللہ رب العالمین. فرمایا انہوں دا آخری کلام کی ہوئے گا. کھانا کھا لیا, گوشت کھا لیا, پھل کھا لینے, جیڑی شہنو دل کرتا سی وہ کھا لئیے, او کھا لئیے. تے نعمتہ کھان تو بعد دنیا جب سانو حکم ہے کہ کی آکھیے الحمدللہ اللذی اطعمنا وسقانا وجعلنا من المسلمین. تے ایک ہم جنت چے بھی کرنا ہے. رب فرماندہ ہے وآخر دعواہم, تے فرمایا انہا دی آخری دعا کی ہوئے گی ان الحمدللہ رب العالمین, کہ تمام تعریفاں رب العالمین دے واسطے نے, تمام تعریفاں رب العالمین دے واسطے نے, جنہیں سانو بیش بہا نعمتاں عطا فرمائی ہیں, جنہیں سانو بیش بہا نعمتاں عطا. تو یہ ہے جنت دا ذکر. ایک دے واسطے میں مومنہ واسطے, مسلمانہ واسطے, جنہاں نے ایمان آندہ تے ایمان قبول کیتا, سرکار نال محبت کی تھی, اپنے رب العالمین دے نال محبت کی تھی, انہاں نو رب کتھے ٹھہرائے گا؟ جنت.
کہ جنت کوئی انج بنی میں ساڑھے مکان بنے. سرکار کو پوچھیا گیا کہ یا رسول اللہ جنت دی کیفیت کی ہے. مختلف مقامات تے سرکار نے فرمایا ذکر فرمایا جنت دی ایک کٹ سونے دی ہے ایک کٹ چاندی دی ہے. 2,20,000 کے قریب ہے نا سونے دا ریٹ تولے دا تے تولے دی اٹ نہیں بن دی یہ جنت چھے. سرکار نے فرمایا ایک کٹ دی سونے دی ہے ایک کٹ چاندی دی ہے. تے کہا جی میں اتھے چائنا گراس لائی دا یا باہروں کو تو ٹاکے دا کہا مگوائی دا یا ایرانی کہا مگوائی دا گراؤنڈ بنا کے گراسی پلاٹ بنائی دا. تے جنت جے بھی گراسی پلاٹ ہون گے کہا والے گراؤنڈ. تے سرکار کو پوچھیا گیا یا رسول اللہ وہ کہا کہا ہوئے گا. سرکار نے فرمایا زعفران او دا کہا ہوئے گا. کی دا جنت دا کہا کیڑا ہونا ہے بڑا مہنگا ہے. سونا بھی مہنگا ہے چاندی بھی مہنگی ہے تے زعفران بھی مہنگا ہے. اے دوائی جے تھوڑا جا پائی دا تو کافی سارا قیمتی ہوندا ہو. تے جنت دی کیفیت سرکار نے اے فرمائی. تے ایک جنت نہیں 7 جنتاں نے. کنیاں جنتاں نے. تے سانو حکم فرمایا سرکار نے کہ جدوں جنت دی طلب کی جائے کرو تے عرض کریا کرو کہ یا اللہ سانو جنت الفردوس چ عطا فرما. داخلہ عطا فرما. عام جنت نہیں لینی ہے. بولو عام لینی ہے جنت الفردوس لینی ہے. اور یہ بھی نال دعا کریا کرو کہ یا اللہ سرکار دے مائیت سرکار دے نال سانو جنت چ رکھی. وہ نہ ہوئے کلیا سی ہوئے تو سرکار ساڑا دل اس کو نہیں لگنا. دل کوئی نہیں لگنا. سرکار نے ویکھا گا نا تو پھر خوب دل لگے گا. تو اس واسطے دعا کریا کرو کہ یا اللہ سانو جنت الفردوس عطا فرما اور جنت الفردوس دے وچ سرکار دی معیت عطا فرما سرکار دا ساتھ عطا فرما. تو اللہ تعالیٰ دے حضور دعائے کہ مولا کریم سانو سب نو جنت الفردوس عطا فرمائے اور اس دے وچ اعلیٰ مقام عطا فرمائے اور سرکار دی معیت چنڑ عطا فرمائے. سرکار تو وکھریاں نہیں اجی جنت چ جانا کیونکہ مدد تاں ہی ہونا سرکار نال ہون گے. تو بھائی محمد حضر صاحب کہہ رہے سن جی 2 گھنٹے خطاب ہونا چاہیے نہیں 2 ختم شریف ہی نا بات سے. تو اللہ تعالیٰ دے حضور دعائے کہ مولا کریم اس ذکر نو اپنی بارگاہ عالی چ قبول و منظور فرمائے اور دین دنیا اور آخرت چے ساڑھے واسطے ذریعہ بخشش اور ذریعہ نجات فرمائے. وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین.